بسم الله الرحمن الرحيم إن الذين آمنوا والذين هادوا والصابئون والنصارى من آمن بالله واليوم الآخر وعمل صالحا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. گزشتہ کئی آیات مقدسات دے اندر اللہ رب العزت نے بنی اسرائیل دا تذکرہ فرمایا ہے اور اس قوم نے اللہ دے انبیاء کرام علیہم الصلوات والسلام نال اور اللہ دے دین نال مسخرہ جو کیتا ہے اور اللہ دے دین نال استہزاء ٹھٹھا مذاق کرنے دا نتیجہ بھی اللہ دی کتاب نے بیان فرمایا کہ اللہ دے پیغمبر نال مخالفت اور اللہ دے دین شریعت نال عداوت رکھن دا نتیجہ پھر کیا ظاہر ہویا؟ اس قوم تے اللہ پاک نے طرح طرح دے عذاب مسلط فرمائے اور انہوں کئی مواقع بھی ایسے نصیب فرمائے تاکہ یہ اپنے جرائم تو توبہ کر کے راہ ہدایت تے آ جاوے، مگر اس قوم دی تباہی اور بربادی دا اہم سبب اللہ دے قرآن نے جو بیان فرمایا لولا ينهاهم الربانيون والأحبار عن قولهم الاسم، کہ اس قوم دے جو دین دے ٹھیکیدار علماء احبار رہبان پیر مشائخ انہوں نے بھی دنیاوی حرص لالچ اور طمع دی خاطر اللہ دے دین حق تے پردہ پا دیتا۔ جدو دیندار طبقہ بھی دنیا دا پجاری ہو جائے اس وقت خود بخود رعایا عوام کھلے عام اللہ دے دین نال بغاوت کرنا شروع کر دیندی ہے۔ اس واسطے اللہ کریم نے اس قوم نو ایسا ذلت آمیز عذاب نازل فرمایا کہ انہاں دے تلوے دھڑ تو انسانہ والے رہے مگر انہاں دیاں شکلہ اللہ نے سور اور خنزیر والے بنا دیتے۔
اور نال ہی فرمایا کہ فجعلناها نکالا لما بین یدیہا وما خلفہا وموعظۃ للمتقین۔ اسا اے عذاب جو نازل فرمایا ہے اس وقت دی قوم اور بعد وچ آمن والی قوم واسطے بھی اسا عبرت دا نشان بنا دیتا، تاکہ مخلصین موحدین نو نصیحت حاصل ہو جائے کہ جدا بھی جو قوم بھی اللہ دے دین نال اللہ دے نبی نال بغاوت عداوت مخالفت کرے سی، اس دا نتیجہ انہیں ہی ظاہر ہونا ہے جویں اس قوم دا ظاہر ہویا۔ بنی اسرائیل دے اندر دو ٹولے، ایک دا نام یہود، دوسرے دا نام نصارا۔ دیندار طبقے دی خاموشی دا نتیجہ اے نکلے کہ یہودی اس حد تک پہنچ گئے کہ انہوں نے یہ عقیدہ بنا لیا کہ قالت الیہود عزیر ابن اللہ، عزیر علیہ السلام اللہ دا بیٹا ہے۔ نصارہ نے اتنا غلو کیتا کہ انہوں نے آکھیا مسیح ابن اللہ، عیسیٰ علیہ السلام اللہ دا بیٹا ہے۔ پہلے انہاں دوہاں ٹولیاں دی حالت یہ ہے کہ اے اللہ دے پیغمبر دی صریح تکذیب کرے دے ہن وفریقاً یقتلون، اس حد تک اللہ دے پیغمبر دے دشمن ہن کہ اللہ دے پیغمبر نو قتل کرنے واسطے تیار ہو جاتے۔ یہ ٹولے پیغمبر دے قتل دے منصوبے بنا دے، پھر حد تو تجاوز اتنا کیتا ہے کہ اسے پیغمبر نو اللہ دا بیٹا آکھنا شروع کر دیتا ہے۔ تو اس دی اصل وجہ کیا ہے کہ یکدم پیغمبر دے اور دین دے اتنے دشمن ہیں کہ اللہ دا پیغمبر دے قتل دے منصوبے ہیں، پھر یکدم اتنے پلٹے ہیں کہ قتل دی بجائے اتنا پیار و محبت انہوں دے نال ہویا ہے کہ انہوں نے سدھا پیغمبرانو اللہ دی اولاد بنا لیا۔ تو ایک بیماری انہوں دے اندر کتھوں پیدا ہوئی ہے؟ تو اللہ دے قرآن نے اس واسطے اس چیز دی وضاحت فرمائی ہے کہ جدا بندہ اللہ دے دین تو دور رہندا ہے تو پھر یقیناً دیندار لوگاں نال او دی نفرت عروج تے ہوتی ہے، مگر جدا دین تو ہٹ کے دیندار نال تعلق اور محبت پیدا ہو جائے اس وقت دین تے شریعت دی حد بھی کراس کر جاتا ہے۔ اس واسطے اللہ کریم نے اپنی کلام مقدس کے اندر ایک جامع معنی ایسا اصول بیان فرمایا ہے تاکہ میرے محبوب محمد معصوم دا کلمہ پڑھنے والا مسلمان آدمی نہ دین تو دور ہوئے تے نہ ہی دین نال نفرت پیدا کرے۔ ایسا طریقہ محمد پاک دی پاک شریعت نے بیان فرمایا ہے تاکہ اس دے تحت زندگی بسر کرنے والا آدمی نہ پیغمبر نال نفرت پیدا کر سکتا ہے اور نہ ہی پیغمبر دی شریعت نال بغاوت کر سکتا ہے۔ تو اس واسطے اللہ کریم نے فرمایا کہ جڑے
عزیر نو میرا بیٹا مندے ہو، عیسیٰ بن مریم نو میرا بیٹا تسا مندے ہو، اوہے میں اللہ دے پیغمبر ہی تانوں اے تعلیم دے رہا ہے، اعبدوا ربکم ان اللہ ربی و ربکم، اس رب دی عبادت کرو جیڑا میرا بھی رب ہے تے تہاڈا بھی رب ہے۔ تو جدو پیغمبر خود کہہ رہا ہے کہ میرا پروردگار میرا مشکل کشا بھی وہی ہے، تو پھر اس پیغمبر تے تسا بہتان الزام لگا کے کیوں عقیدہ بنایا کہ نہیں ان اللہ ثالث ثلاثہ، کدی آخن ان اللہ والمسیح ابن مریم، عیسیٰ بن مریم ہی اللہ ہے، کدی آخن نہیں انہاں ترے خداواں جو ایک ہے، وہ ترے کیڑے بنے دیا؟ عیسیٰ، مریم تے جبرائیل امین، ان ترین رلا کے آدن ان اللہ، ایک کون ہے؟ اللہ ہے۔ تے کدی آکھنا نہیں عیسیٰ بن مریم، جبرائیل امین تے ایک اللہ، ان تریہان اکٹھا کرو تو کہ بڑھتا ہے؟ اللہ۔ اللہ نے فرمایا لقد کفر الذین قالوا، اتنا کفر کر رہے ہو کہ تانوں خود پیغمبر کہہ رہا ہے کہ میں ابن اللہ نہیں، قال انی عبد اللہ، میں اللہ دا بندہ ہاں، مگر اس دے باوجود انہاں عقائد و نظریات تے وہ مصر رہے، تو اللہ کریم نے فرمایا کہ میں رب نے انہاں دوتے ایسے ایسے عذاب مسلط فرمائے، ایک تا انہاں دوتے عذاب آیا کہ ضربت علیہم الذلۃ والمسکنہ، اے یہودی تے عیسائی جتھے ہی راسن میں رب دی لعنت، اور انہاں دوتے باؤ بغضب من اللہ، میں اللہ دا غضب ہمیشہ وسط ہی راسن۔ کیوں؟ ذالک بانہم کانوا یکفرون بآیات اللہ ویقتلون النبیین بغیر حق، انہوں نے میں اللہ دی کتابوں کا بھی انکار کیتا تے بے جرم میرے پیغمبران دے قتل دے منصوبے بھی بنائے۔ تو اس واسطے اللہ کریم نے امام الانبیاء سید الانبیاء محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم نو ایک ایسی شریعت نصیب فرمائی ہے کہ اس دے اتے چلن والے آدمی نو سوڑے محمد دی شریعت نے کنٹرول کیتا ہے کہ نہ اے باہر نکلے تے نہ ہی وچ رہ کے ایدی عداوت تے مخالفت کرے۔ میرے محبوب دی شریعت دے وچ رہن والا بندہ اگر اینا طریقے دے مطابق زندگی بسر کردہ رہ جائے، مردہ مر سکتا ہے، کدی محمد دی شریعت دا باغی نہیں بن سکتا۔ اللہ نے فرمایا ان الذین آمنوا، بے شک وہ لوگ جڑے ایماندار ہیں، والذین ہادوا، اور وہ لوگ جڑے یہودی ہیں، والصابئون، اور وہ لوگ جڑے سرے تو بے دین ہیں، نہ کسے پیغمبر نو منے دین تے نہ ہی اس دی شریعت نو منے دین، والنصارى، اور او جڑے عیسائی عیسیٰ علیہ السلام نو ابن اللہ مندے ہیں۔ یہ چار ٹولیاں دا اللہ دے قرآن نے ذکر فرمایا، اور انہاں چوہانوں کٹھا کرنے دا طریقہ اگو اللہ دا پیغمبر بیان فرما رہے۔ پہلے تو کیا ہے؟ آمنو، یقینی گل ہے جڑے ایماندار ہیں
انہاں دا اگلیاں 3 ٹولیاں نال تعلق کوئی نہیں ہے. جڑے یہودی ہیں انہاں دا عیسائیاں نال تعلق نہیں، جڑے عیسائی ہیں انہاں دا یہودیاں نال تعلق نہیں، تے جڑے سابعون مڈو بے دین ہیں او کہیں نال ہی رل دے نہیں ہیں. تو سارے وکرے وکرے فرقے ہیں. تو انہاں 4 فرقیاں نو کٹھا کرنے تے جڑا نسخہ رب دے قرآن نے بیان فرمایا وہ ہے اگو اللہ نے فرمایا من آمن باللہ والیوم الآخر. اے 4 دے 4 اللہ دے پیغمبر تے اللہ دے پیغمبر دی معصوم شریعت تے ایمان لے آویں. آمن باللہ یعنی اللہ دی کتاب تے ایمان لے آویں. آمن بکتاب اللہ، اللہ دی کتاب تے ایمان لے آویں. جڑا بندہ اللہ اور دے رسول تے ایمان لے آسی یقیناً اس نو قرآن نے ایمان بالآخرت دا بھی سبق دیونا ہے. وہ قیامت دا منکر نہیں ہو سکتا. اے نسخہ رب دے قرآن نے بیان فرمایا. جس بندے دا تعلق میں اللہ دی کتاب قرآن نال پیدا ہو گیا اس نے دلوں بجانوں میری کتاب تے ایمان لے آندا ہے. یقیناً ولو دے دل دے اندر ایمان آخرت دا بھی پیدا ہونا ہے. یعنی انہوں قرآن نے سبق دیونا ہے کہ تیرے ایک ایک عمل تے نظر رکھن والا کون ہے. میں اپنی زندگی دا حساب کتاب کہندے دربار اگے دیونا ہے. جدہ یہ 2 چیزاں بندے دے اندر پیدا ہو جاویں ول یقیناً مسلمان کم کیڑا کردا ہے وعمل صالحا ول او عمل او کرے سی جڑے عمل میرے محمد دی سنت دے مطابق ہونے. کیڑا سوکھا تے مختصر طریقہ سارے انو کٹھا کرنے دا قرآن نے بیان فرما. یعنی ہن سارے دے سارے ایک رب دی کتاب تے کٹھے ہو جاوے اللہ دے قرآن نال اتفاق چا پیدا کرے. پھر یہودی نراسی، عیسائی نراسی، سابی نراسی، سارے دے سارے پکے ٹھکے سچے مسلمان بن گئی سن. تے جدہ مسلمان بن گئے پھر یقیناً کدی دین اسلام تے اختلاف پیدا ہو سکتا. کیڑی واضح طور تے اللہ دی کتاب نے حکم بیان فرمایا. اس کوئی تعویل دی گنجائش نہیں. جو ہن کوئی توانو مولوی آکھے ٹھیک ہے میاں آیت تا قرآن انجے ہے مگر فلاں مفسر دی تفسیر وکھا ہے جو اس کے لکھے ہے فلانے نے کے لکھے ہے فلانے نے کے لکھے ہے. یہ ایسی واضح الفاظ اللہ نے یہ آیت نازل فرمائی ہے کہ اتھے مزید کسے تفسیر دی ضرورت ہے. میرا خیال ہے تو انہوں سمجھ آ گئی ہونی ہے کہ اج اگر اختلاف ہے تو او دی اہم وجہ یہ ہے کہ ساڈا ایمان رب دے قرآن تے کوئی نہیں. سورہ بقرہ نہ سنے ہوئے نے او دی آخری آیات بھی کدی پڑھی نے. آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون. اے انجے سمجھو سورہ بقرہ دی اے آخری آیات جڑیاں ہیں نا اے سارے قرآن دا رب نے نچوڑ تے خلاصہ بیان فرما چھوڑے ہیں. مؤمن مسلمان دے ایمان دی وضاحت رب دے قرآن نے بیان فرما دیتی.
ان الذین آمنوا والذین هادوا والصابئون والنصارى من آمن باللہ. مومن یہودی عیسائی تے بے دین اے سارے ایک پلیٹ فارم تے کٹھے ہو سکدے ہیں جدا اے میرے محمد الرسول اللہ تے ایمان لے آویں، کیونکہ میرا محمد پاک میں رب دا قرآن بیان کرنے والا ہے، میرا مبلغ قرآن بن کے آیا ہے، تا صاحب قرآن محمد خیر الانام بن کے آیا ہے. لہذا جڑا مذہب دی لڑائی تے اختلاف تے انتشار تے فساد کولوں بچنا چاہتا ہے، او میرے محمد دے دل دتے اترن والے قرآن تے ایمان لے آوے. ول میں اللہ دا وعدہ فلا خوف علیہم ولا هم يحزنون. توجہ کرے آئے ایتھے اللہ نے دو لفظ بولے، ایک خوف تے ایک حزن دا فرمایا ہے کہ جڑا بندہ میرے قرآن تے ایمان لے آوے تے آخرت تے فکر دل دے اندر رکھن والا ہوئے تے عمل میرے محمد دی سنت دے مطابق کرنے والا ہوئے، انہوں ڈرن دی بھی ضرورت نہیں تے انہوں غم کرنے دی بھی ضرورت. یہ دا کیا مطلب ہے؟ ڈرن دی ضرورت بھی نہیں تے غم. ڈر جداں بھی بندے نو پیدا ہوندا ہے تا ادو پیدا ہوندا ہے جداں انہوں اپنی جان دا نقصان نظر آوے. ادو کیا ہوندا ہے؟ بندہ ڈردا ہے نا. بندہ کوئی آکھے میں تینوں فیر مارنا ہے، اس ڈرنا ہے کہ نہیں؟ یعنی خوف تے خطرہ تے ڈر بندہ اپنی جان واسطے محسوس کرنا ہے تے غم جیڑا ہے بندے نو اس وقت آندا ہے جداں اس رشتے نو تکلیف ہوئے جیڑا رشتہ بندے دے دل دے قریب ران والا ہوئے. یعنی غم لگدیاں دا ہوندا ہے تے ڈر اپنی ذات دا ہوندا ہے. اللہ کریم فرماندا ہے جڑے جڑے تیرے نال لگدے اس دین والے رشتے دی وجہ تو تیرے نال محبت کریں دے، جڑے تیرے نال رل گئے تیرے نال رلن والے تے تو خود بھی میرے قرآن نال رلن والا. اللہ فرماندا تینوں ڈرن دی ضرورت ہی نہیں ہے تے تیرے نال رلن والیاں دا تینوں غم کرنے دی ضرورت نہیں ہے. تینوں ہی تے تیرے نال چلن والیاں نو کٹھا جنت وچ داخل کر چھوڑنا ہے. شرط کیا ہے؟ من آمن باللہ. قرآن نے ایک مسئلہ سمجھا چھوڑیا ہے. تعلق پیدا ہوئے تا دین دے رشتے دی وجہ تو ہونا چاہیے ہے، نسبت پیدا ہوئے تا اللہ دے دین دی وجہ تو ہونا چاہیے ہے. مثلا میرا پتر ہے، میرا لگدا ہے، مگر او دا رشتہ رب دے قرآن نال نہیں، میرے محمد دے عمل نال نہیں ہے. اللہ فرماندا والو دی بخشے دی گنجائش نہیں ہے. ہاں البتہ او تیرے نیڑے لگن والے ہوئے جنہاں دا دین ایمان نال تعلق تے رشتہ موجود ہوئے تے جے کر خونی رشتہ صرف ہویا مگر میرے قرآن نال ایمان نہ پیدا ہویا، میرے پیغمبر دی شریعت نال تعلق نہ پیدا ہویا،
ول انجے رشتہ ہونا ہے جویں نوح پیغمبر تے او دے پتر دا رشتہ. اللہ فرماندا ہے ول میرا پیغمبر رو رو کے کھلا آتا ہے ان ابنی من اہلی و ان وعدک الحق. اللہ تو میرے نال وعدہ فرمایا کہ جڑے تیرے اہل ہوڑے انہاں نوں میں عذاب دے اندر مبتلا نہیں کرنا. اللہ پاکا میرا پتر میری اکھی دے سامنے پانی دے اندر ڈبوکیاں پیا کھاندا ہے, میری اکھی دے سامنے میرا سکا پتر غرق تے تباہ و برباد ہوندا پیا ہے, لہذا اللہ اس نو بچا لویں. اللہ فرماندا لیس من اہلک, اے تیرا پتر ہی نہیں ہے, تیرا پتر جے ہوندا تے تیں پیو دے دین تے شریعت والا رشتہ اے دے اندر موجود ہوئے. انہو عمل غیر صالح, اس دے عمل تے پیغمبر دی سنت نال نہیں ملن والے, اس وجہ تو تباہ و برباد تا ہو سکتا ہے, کدی عذاب کو ہوئے بچ نہیں سکتا. تو اتھے جڑا اللہ نے فرمایا ہے وَلَا هُمْ يَحْزَنُونَ, تینوں اپنے دا غم کرنے دی ضرورت نہیں ہے, تا اپنے او جنہاں دے اندر دین محمد دا رشتہ موجود ہے. ان خون والے رشتے تا سارے دے ہوندے, مگر اللہ دے ہاں رشتہ او ہے جس دے اندر اللہ دے قرآن والا ایمان پیدا ہو جائے. اس وجہ تو اللہ کریم نے فرمایا ہے ان الذین آمنوا والذین ہادوا والصابئون والنصارى من آمن باللہ والیوم الآخر. جس بندے نے میرے قرآن تے ایمان لے آئے تے آخرت دی فکر پیدا کر نہیں, اپنی زندگی دی حرکت سکون انہوں بسر کی دیئے جیویں جیویں انہوں میرے محمد دی سنت شریعت نے دسایا ہے. پیر پھونک پھونک کے رکھ دا گیا ہے, انہوں پتہ گئی کہ میرے ایک قدم تے اکھ رکھن والا کون ہے, میری ایک حرکت دا علم رکھن والا کون ہے. لہذا وہ خوف خدا دل دے اندر رکھیا اس وجہ تو میرے محمد دی سنت عمل کریندا گیا ہے, میرے محبوب دی سیرت معصوم تے عمل کریندا گیا ہے. ایو جائے مومن واسطے میں اللہ دا وعدہ ہے, جے اگے یہودی آئی تا یہودی نہیں رہا, عیسائی آئی تا عیسائی نہیں رہا, بے دین آئی تا بے دین نہیں رہا, ہن بن گیا ہے آمنو میرے محمد دے منن والا بن گیا ہے. ایو جیا بندے دوتے جدا موت آئی آئے, ایدہ آخری صاحب پیچھے نکلنا ہے, تیو دا جنت اللہ کوٹھا میں اللہ پہلے وکھا چھوڑا ہے. تو معلوم ہویا توڑے ساڑے درمیان اختلاف نو مٹا کے اتفاق تے اتحاد دا خزانہ صرف رب دا قرآن ہے, جڑی کتاب ہے قرآن پاک. اس واسطے اتھے اللہ نے فرمایا آمن باللہ, آمن باللہ. تے سورہ بقرہ دی آخری آیات دے اندر سب تو پہلے اللہ نے فرمایا آمن الرسول. اتھے کہ اتھے باللہ اتھے آمن الرسول. مطلب یہ ہے کہ جس نے میرے قرآن نو منیا ہے, انہیں سمجھو کہ اس نے میرے محمدی زبان نو منیا ہے. گل دی سمجھ آئی دے, معلوم ہویا رسول دی زبان تے رب دی کلام دوئے ایک ہے, انچ پھوٹ نہیں ہے.
لہذا اللہ فرماتا ہے آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون، اور جس نے میرے رسول تے ایمان لے آیا ہے، کیویں لے آیا ہے؟ بما انزل الیہ من ربہ، اس طریقے نال لے آیا ہے جڑا میں اللہ نے اپنے ولو نازل فرمایا ہے محمد دے دل تے، محمد پاک دے دل تے نازل ہویا ہے، تنزلہ علی قلبک، اللہ دا قرآن میرے سونے پیغمبر دے دل تے اتریا ہے۔ اللہ فرماتا ہے جس نے میرے محمد تے ایمان لے آندا، انہیں سمجھو کہ اس نے میرے قرآن تے ایمان لے آندا، جس نے میرے پیغمبر تے ایمان لے آیا، انہیں سمجھو اس نے میرے محمد دی سنت تے ایمان لے آیا، میرے پیغمبر دی سیرت تے ایمان لے آیا، میرے پیغمبر دی خصلت عادت کردار تے ایمان لے آیا، میرے پیغمبر دے بول تے چال تے ایمان لے آیا، میرے پیغمبر دی کیل تے قال تے ایمان لے آیا، میرے پیغمبر دی گفتار رفتار چال ٹال تے ایمان لے آیا۔ مطلب اے ہے کہ جڑا میرے پیغمبر محمد تے ایمان لے آیا ہے او کدی میرے قرآن دا مخالف نہیں ہو سکدا، او کدی میرے قرآن نال عداوت نہیں کر سکدا، او کدی میرے قرآن دے خلاف عقیدہ تے نظریہ نہیں بنا سکدا۔ جے محمد دے قرآن نو کٹھا مننا ہے، اللہ فرماتا ہے میرے قرآن دے ایک کا حرف تے ایمان تو چا پیدا کر، تیرے دل جو خود بخود محمد کی صداقت علی ایمان میں اللہ خود بھر دینا۔ جڑا قرآن دا دشمن ہے انہیں سمجھو میرے سونے پیغمبر دا سجان نہیں ہو سکتا۔ کلن آمن باللہ وملائکتی وکتبی ورسلی لا نفرق بین احد من رسلی وقالوا سمعنا وأطعنا۔ مومن آدمی نہ پیغمبر تے آون والی کتاب دے درمیان لا نفرق، لا ان دونوں نو وکھرا، فرق دا کیا مطلب ہوتا ہے؟ ایو یا بندہ آدھا نا میاں اے چیز ہو رہے تھے او ایو فرق ہوتا ہے، تے بندہ آکے دو ہیں کوئی فرق نہیں، ہکا شاہ تا فرق ختم ہو گیا۔ اللہ فرماتا لا نفرق احد من رسلی لا نفرق بین احد من رسلی، کسے دے درمیان فرق نہیں پیدا کریں دے، انہوں پتہ ہے جڑا بول رسول دا ہے وہ بیان رب دے قرآن دا ہے، جڑا فرمان قرآن دا ہے وہ بیان محمد دی زبان دا ہے۔ کلن آمن باللہ، ساریاں تے ایمان رکھن والا ہے، جیڑا انج دا ایمان پیدا کرنے والا ہوئے، وال یقیناً فرقہ واریت نہیں پھیل سکتی، کدی وال اختلاف پیدا نہیں ہو سکتا۔ اس وجہ تو اللہ دے قرآن نے نسخہ بیان فرمایا ہے، او ہندوؤں یہودیوں عیسائیوں بے دینوں، چھوڑو لڑائیاں تے جھگڑیاں تے اختلافات نو، آؤ کٹھے ہو جاؤ میرے محمد تے قرآن تے میرے محمد رسول اللہ نال اتفاق چا پیدا کرو۔ یہ توانو عیسیٰ ابن اللہ والے مسئلے دے اندر مغالطہ پیدا ہو گیا ہے، عزیر ابن اللہ والے مسئلے دے اندر مغالطہ پیدا ہو گیا ہے، آ جاؤ میرے قرآن علی کسوٹی تے کٹھے ہو جاؤ، میرا قرآن توڑے سارے مغالطے دور کر دے۔
تواڈے سارے اختلافات میرا قرآن مٹا دیوڑے میرے محمد الرسول اللہ دی زبان تے اعتماد اج پیدا کرو تواڈے دل دیاں نفرتاں میں اللہ اجو مٹا چھوڑنی ہے میرے قرآن نال اتفاق چ پیدا کرو تساں ساریاں نو میں اللہ نے دولت ایمان نصیب کر دینی ہے جدوں سارے مومن تے مسلمان بن ویسو میرے قرآن تے جداں کٹھے ہوئے سو میں اللہ دا وعدہ ہے والمرد دم تک مسلمان وچ فرقہ واریت پیدا یہ تو رب دا شاہی وعدہ ہے تے جنہ دین اسلام دے نام تے فرقہ بڑھائے ہیں لعنت پھیلائیے او دا ذکر بھی اللہ نے قرآن نے فرمایا بھائیو شومی قسمت اے ہے کہ تسا جڑے ساڑے عام مسلمان ہو اللہ دے قرآن نو پڑھیا کری رہے ایک ایسی کتاب ہے پڑھنا تو چلو دور رہا سچی محبت نال قرآن نو ویکھنا ہی عبادت ہے یہ بندہ دل ٹھار کے رب دے قرآن نو ویکھا ہی رہے نا یہ بھی بہت بڑی عبادت ہے مگر اساں ویکھنا ہی گوارا نہیں کر دے بس آیا صرف چایا چومیا چٹیا موڑ اٹھائی رکھ چھوڑے اتھے اللہ نے فرمایا نا لا نفرق بین احد من رسلہ جدا بندہ اللہ دی کتاب تے کٹھا ہو ویندا ہے پھر کدی اختلاف نہیں پیدا ہوتا مگر قرآن دے ہوندیاں پھر اختلاف پیا کیوں ہوئے یہ بھی تو سوچنے والی گل ہے نا ہن تسا عام آدمی تانوں سمجھ آ گئی ہے کہ رب دا قرآن فرماتا ہے کہ من آمن باللہ والیوم الآخر وعمل صالحا اترائے کام کرنے والا بندہ کدی دین دا مخالف ہو سکتا نہیں مگر وقت بھی اختلاف ہے پھر بھی افتراق ہے پھر بھی فسادات ہے اس کا بھی اللہ نے ذکر فرمایا اپنی کلام مقدس ہے مگر جنہ لوگوں کا اللہ نے ذکر فرمایا نا وہ مسلمان نہیں ہے وہ مسلمان ہی چوں میں اگر کسی نو جان بجھ کے ہووے مسلمان تے میں انہوں کافر آکھاں تو میرے تو وڈا کافر کوئی نہیں مسلمان نو کافر آکھن والا بندہ اگلا پیچھے بن سی آکھن والا پہلے کافر ہو ویندا مگر جنوں اللہ کافر آکھے اس نو کافر بھی آکھنا عبادت ہے کیونکہ انہوں کافر کہیں آکھے اللہ کسے مفتی کسے ملا نہیں آکھیا تیرے میرے آکھن دے اندر مغالطہ ہے تے اللہ دا آکھیا تا لا ریب ہے اور صحیح تے شک دی گنجائش ہے ان الذین یکفرون باللہ ورسلہ اگے ہے لا نفرق بین احد من رسلہ مسلمان اختلاف تے افتراق نہیں کر رہے اور انہاں لوگاں دا اللہ دا قرآن ذکر فرما رہے ہیں ان الذین یکفرون باللہ ورسلہ وَيُرِيدُونَ أَن يُفَرِّقُوا بَيْنَ اللَّهِ وَرُسُلِهِ اور لفظ دی تو سمجھ آ رہی اس نے مسلمان لا نفرق بے ایمان یفرق مسلمان اختلاف نہیں کرے گا بے ایمان ان یفرقو وہ خدا دے دین اچ کے کرتا ہے فرق کرے گا غالباً چوتھا پارہ سورہ آل عمران دی آیت ہے
ان الذين يكفرون بالله ورسله ويريدون ان يفرقوا بين الله ورسله ويقولون نؤمن ببعض ونكفر ببعض ويريدون ان يتخذوا بين ذلك سبيلا أولئك هم الكافرون حقا۔ اللہ فرماتا ہے او لوگ بھی ہیں نا جڑے اتو تو تا کلمہ پڑھ دیں مگر وچوں وچوں اللہ تے رسول نو من دے۔ بولو نا اتو تو تا کلمہ پڑھ دے مگر وچوں وچوں میرے قرآن تے میرے رسول تے ایمان نہیں لے آندے بلکہ کے کر دے یکفرون اللہ دے قرآن دا بھی انکار کریں دل تے صاحب قرآن میرے محمد مصطفیٰ دی سنت دا بھی انکار کریں دل تے والگنا دا مقصد کے ایو فرقو بین اللہ ورسولہ تاکہ لوگاں دے درمیان ایک فرقہ تے نواں ٹولا بیان کیتا جائے نواں ٹولا متعارف کرایا جاوے جڑے لوگ آکھن جناب ایتا او ہن جڑے کہنو کچھ بھی نہیں آدھی اے اپنے پلیوں خرچہ کرے دے اے آدھیں جتھے کوئی لگا پہ آئے لگا رہ جاوے آئے جڑا اللہ دا قرآن بیان کرنے والے اے وڈے متشدد اے وڈے سخت نے تکینو مسلمان ہی نہیں سمجھیں دی بھائیو اتنی سختی دین دے اندر نہیں آئے اے تا فتوے تو بغیر گل بھی نہیں کریں دے اللہ دی ذات دا واسطہ ہی نیو مسلمانوں اللہ دا قرآن ہی ہو جائے منافقان دا نقشہ پہ بیان کریں دائے انہاں دا اصل مقصد اے کہ لوگاں دے دل دے اندر اس چیز دا فرق ظاہر ہو جائے کہ جڑے فتوے لین دن او کافر ہیں تے جتھے کو لگا پیا اوے مسلمان ہیں ان یفرقو ایک کیا پیا ظاہر کریں دا کہ کیتا زو فرق یعنی مسلمانہ دے دو ٹولے بھی کھائے ایک ہوئن جڑے سخت ہیں ایک ہوئن جتھے کوئی لگا پیا تو فرق پیا کہ نہ پیا او پیا نا ایو فرقو انہاں دا مقصد اے کہ لوگ اللہ دے قرآن تو تے سونے محمد دی سونی زبان تو ہٹ جاویں تے ساڑے مولوی زکریا صاحب دی لکھی ہوئی کتاب دی تعلیم شروع ہو جاوے علماء دیوبند دی المحنت المفنت تے لوگ پک ونجن لوگ دل دے اندر اس بات دا عقیدہ رکھیں دین اوہ دا جڑے چٹی داڑھی والے بیان کر رہے ہوندے دین ہوندہ جو ہم نے بزرگوں سے سنا ہے اللہ کریم فرماتا ہے دین تا ہوئے جڑا میرے محمد کی زبان نے بیان فرمایا ہے میرے محبوب محمد معصوم تو وڈی شان والا بزرگ تد دنیا تے آ سکدا کوئی نہیں آئے لہذا اللہ فرماتا ہے یکفرون باللہ ورسلہ ویریدون مطلب ہے انہاں دی اندر دی خواہش یریدون دا معنی ہے انہاں دی اپنی خواہش ہے
کہ مسلمانوں قرآن نالوں نہ کھیڑیا جاوے، مسلمانوں محمد دی سنت تو بدزن کیتا جاوے۔ جد بدزن ہو گئے تول یقیناً فرق پیدا ہو جانا ہے۔ لوگاں نے آکھنا جناب تواڈے نالوں تو او بھی چنگے جڑے او بھی تو کلمہ پڑھ دے مگر کسے نو کچھ نہیں آتے، کلمہ تو او بھی پڑھ دے مگر سارے پیچھے نمازاں نیتی کھلوتے ہوندے، کلمہ تو او بھی پڑھ دے تے ہر دیاں کٹھیاں کھاندے پئے، کلمہ تو او بھی پڑھ دے مگر رشتے ناتے بھی سارے نال کیتی کھلوتے، مگر تساں او بندے ہو جڑے کلمہ بھی پڑھ دے ہو مگر مشرک نو تھی بھین نے دیندے، مشرک یعنی قرآن و سنت دے مخالف دا جنازہ نے پڑھ دے، او دے ہاتھ دیاں کٹھیاں نے کھاندے، انہاں دیاں محفلج نے باندے، اے انج دے صوفی لوگ مسلمان اے بھی تواڈے ورگے کلمہ پڑھن والے یعنی انج دا عمل کر کے جٹن دے سامنے ظاہر کریں دے تاکہ لوگاں دے درمیان یوں فرقو بین اللہ ورسولہ فرق پیدا ہو جاوے کہ او ہو رہتے جے میں اللہ دے قرآن تے کراں وا تھا اللہ میری شکل ہی تھا سور والی بنا دے، قرآن سچ پہ فرمائیدا ہے۔ البتہ اے ہن تیری میری ذمہ واری اے ہے جو اللہ شاءاللہ سانو اس دوتے عمل کرنے دی توفیق نصیب فرمائے۔ اللہ دا قرآن فرماتا ہے یکفرون جڑے انج فرق کرنے والے ہوندے نے، یکفرون اے پکے ٹھکے، یکفرون اے بالکل انکار کرنے وال کافر دا معنی ہی ہوتا ہے اللہ دے دین دے کسے حکم دا انکار کرنا اونوں کہ آدے کافر، کافر دا معنی ہوتا ہے انکار کرنے والا، مگر گل دین دے اصول دی ہوئے، اے نہ ہوئے کہ میں کسے نو آکا چل یار تو جتی میری چال ہے تو اگو انکار کرے تو میں آکا کافر ہے۔ لفظ کافر اتھے بولے ویندا ہے جتھے محمد دی سونی شریعت دے اصول دا انکار کیتا ہے، وہ پھر کے سڑی سی کافر سی۔ لہذا اللہ فرماتا ایو فرقو اے وڈا ہی نے دشمن مسلمانہ دا، اے ہی نے میرے قرآن نال اختلاف کرنے والا تے ول جداں لوگ آدے کہ جناب تساں کیڑا نواں دین کٹھی ودے ہو، بزرگاں دیاں کتاباں چائی ودے ہو، معلوم ہویا جڑا بزرگاں دی تعلیم دے وے او دا اسلام نال تعلق، قرآن دے ہوندیاں جڑا بندہ تورات دی تعلیم دے وے او دا بھی اسلام نال تعلق، بولو سارے بولو، میرے قرآن دے ہوندیاں جڑا انجیل دی تعلیم دے وے او بھی مسلمان، جڑا قرآن دے ہوندیاں زبور دی تعلیم دے وے او دا اسلام نال تعلق کوئی نہیں ہے، حالانکہ تورات کہنی کتاب ہے، انجیل کہنی کتاب ہے، زبور کہنی کتاب ہے، اللہ فرماندا ہے میریاں کتاباں میرے قرآن دی موجودگی وچ انہاں دی بھی کوئی حیثیت نہیں ہے، ہن قیامت تک ہدایت دا خزانہ میں رب دا قرآن بن کے آئے، میرے قرآن دے ہوندیاں میریاں دویاں کتاباں بھی نہیں چلدیاں، فضائل اعمال دی کیا حیثیت ہے، المحنت دی کیا حیثیت ہے، بزرگوں دی کیا حیثیت ہے، لکھاں دنیا دیاں کتاباں چیر کے محمد دے قدماں تے سٹ دیواں، میرے محمد دا قدم جتھے پہنچا گیا ہے اللہ نے اس خطے نو ہی رحمت دا خزانہ بنا چھوڑیا ہے،
جیڑی زمین تے میرے محمد نے پیر رکھیا ہے اس دھرتی نو 7 دھرتیاں تک اللہ نے رحمت دا خزانہ بنا چھوڑیا ہے۔ او پیغمبر جداں رب دا قرآن کھلا پڑھدا ہوئے اللہ فرماتا میرا سونا محمد پاک تو میرا قرآن کھلا پڑھ کے سنائی دو اتو میں رب دا جبرائیل قرآن لے کے آ جاوے اس وقت میرا جبرائیل جدہ تینو میں رب دا قرآن بذریعہ وحی دے پڑھ کے سنائی دو پہ ہوئے تا خبردار میرا پیغمبر لا تحرک بھی لسانک لتعجل بھی ان علینا جمعہ و قرآنا۔ میرا پیغمبر اس وقت چپ کر کے میں رب دا قرآن سنیا کر جتھے میرا قرآن پیا پڑھی دوے اتھے ابو صاحب قرآن محمد نو ہی اللہ بولن دی اجازت نہیں دیتی۔ جن دے دل تے قرآن اتردا ہے اللہ فرماتا جدا جبرائیل تینو پڑھ کے سنائیدا کھلوتا ہوئے نا میرا قرآن لا تحرک بھی لسان اس لئے اپنی زبان مبارک نو ہلاون دی بھی اجازت سونے محبوب تو ود کے کوئی شان اللہ جمسی بولو تو صحیح یار تے جیڑا اجے بھی قرآن دے مقابلے دے اندر کسے ملہ دی تحریر لے آندا ہے اللہ دی قسم ہے سب تو وڈا بے ادب تے گستاخ میرے محمد دا ہے او دا سونے پیغمبر دی عزت تے ادب نال کوئی تعلق نہیں۔ اللہ صاحب قرآن محمد خیر الانام نو فرمایا ہے لا تحرک بھی لسانک اور پھر جیڑی پیغمبر دے دل دی سوچ آئی جیڑا محمد محبوب اندر سوچ کے تے جبرائیل امین دے نال نال پڑھنا شروع فرمایا ہے اللہ نے بذریعہ قرآن دے محمد دی سوچ نو بھی قرآن بنا کے نازل فرما دیتا ہے۔ میرا سونا میں پتہ ہے تو اندر کے سوچی کھلا ہے تو جبرائیل امین دے نال نال کیوں پہ پڑھ رہا ہے لتعجل بھی تو سچیندہ اے پہ ہے بھی میں جلدی جلدی ادھے نال ہی سبق یاد کر لواں کیونکہ اے تا سبق دے کے ٹر وی سی متا میں بھول ونیا تا پوچھ سا کہیں دے کھولو لتعجل بھی تو سوچیے کھلا ہے کہ ادھے ہو دے ہی سبق دورا لواں میرا سونا اس ساڑھے قرآن دے ادب دے خلاف ہے لہذا تو سا چپ کر کے سنیا کرو باقی تیرے دل دے اندر انو محفوظ رکھنا ان علینا جمعہ تو چپ کر کے قرآن سنیا کر قرآن سارا تے محمد دے دل وچ میں اللہ آپ جمع فرما چھوڑے بھائیو کتنی واضح الفاظ وچ اللہ نے ایماندار آدمی دے ایمان دی وضاحت فرما دیتی کوئی گھنڈی والی گل نہیں رکھی اجائیں کوئی بندہ آکھے جو نہیں یار ساڈا قرآن ساڑی سمجھ تو بالا تارے اچھا ایک اور تو ہم دسو خانہ خدا دے اندر بیٹھے ہیں اتنا باریش آدمی تے 5 سال ایک جماعت نال لائے ہوئے بزرگ واللہ العظیم میں اس نو جنا قرآن پاک دی گل کیتی ہوں میں نو آکھن لگا ہے قرآن عربی چ آیا اے عرب والے سمجھ سکتے ہیں ساڈا اس نال کوئی تعلق نہیں کہ صاف لفظ اس بندے اس آکھیا قرآن عربی تے اے عرب والے واسطے آیا لہذا ساڈا اس قرآن نال تعلق دسو پھر او 5 سال جڑی دینی جماعت نال لائے اس جماعت ایو ہی سبق دیتا ہے بے قرآن دے نیڑے اسد توانو درس دینے ہیں اتفاق دا
اتفاق کرنا ہی نے تو رب دے قرآن تے سارے کٹھے ہو جاؤ. قرآن پاک کٹھا کرنا آیا ہے، پھوڑن واسطے نہیں آیا. دسو پھر او دیاں نمازاں، او دے روزے، او دے متھے دتے محراب دا نشان وہ کسے کھاتے دا ہے؟ او دیاں تہجدوں پڑھیاں کیڑے کھاتے چ گئی؟ اللہ یہودیاں نو یاد پیا کہ اپنی بد کرداری تو باز آونا ہی نے تا من آمن باللہ، ایمان میں رب دے قرآن تے لے آؤ، تساں جتنے جرم کیتے ہیں میں اللہ معاف فرما دے سا. تے جے میرے قرآن دے نیڑے نہ لگو تو پھر اپنی دکاناں چلائی رکھو، تہاڈا میرے محمد دے سونے دین نال تعلق کوئی نہیں. خیر بارہ، ان الذین یکفرون باللہ ورسلہ وَيُرِيدُونَ أَن يُفَرِّقُوا بَيْنَ اللَّهِ وَرُسُلِهِ وَيَقُولُونَ نُؤْمِنُ بِبَعْضٍ وَنَكْفُرُ بِبَعْضٍ. او کچھ گلاں نو من لیندے تے کچھ دا انکار کر دیندے. کچھ گلاں نؤمنو بے بعض شریعت دی گلاں نؤمن کے کریں دے من لے، وَنَكْفُرُ بے بعض تے شریعت دی کچھ گلاں دا. مثلاً وہ دن نماز پڑھی کرو، روزہ رکھیا کرو، حج ادا کرو، زکوٰۃ ادا کرو، انہاں چیزاں دا بھی حکم قرآن نے دیتا کہ نہیں؟ بولو نا یار. نؤمنو بے بعضن کچھ گلاں من لین، ونکفرو بے بعضن تے کچھ گلاں رب دے قرآن دیاں نو منیں دے. بولو سب تو پہلی گل کیڑی نہیں منیں دے؟ جڑے اللہ فرماتا بلغ ما انزل الیک من ربک. جتھے بھی کہنو تبلیغ کرنی ہووی تکڑی کتاب نال. بولو نکفر بے بعض. قرآن اللہ نماز اللہ حکم تمنیا ہے مگر تبلیغ قرآن والا مسئلہ منیا نہیں آئے. اللہ دے قرآن نے فرمایا ہے جتھے ونجو میرا مسئلہ توحید رڑے تے چڑھ کے بیان کرو. اے اپنے پیو دے وکھرے 6 نمبر چاہی وداؤندا ہے. اللہ فرماندا ہے جڑے نمبر میں پیغمبر دے دل تے نازل فرمائے او صرف 6 نہیں ہے بلکہ 6666 نمبر دیتے ہیں. ایک ایک نمبر میرے قرآن دی آیت بن کے آئی. اللہ فرماتا ہے انہاں نمبر تے ایمان رکھن والا مومن ہے تے میرے نمبریں جو ایک دوی انکار کرنے والا. بولو نا او دا ایمان نال تعلق کوئی نہیں ہے. جتھے رب دے قرآن اللہ مسئلہ کے بیان ہے او اللہ حج لا الہ الا ہو فادعوہ مخلصین. چلن والے ہو میرے قرآن نے سب تو پہلے تو جڑا ایمان والا مسئلہ سنایا ہے. پہلا مسئلہ کیڑا ہو اللہ حج. ہمیشہ زندہ رہن والا کون ہے؟ جڑا موت کو پاک کون ہے؟ موت تا موت رہ گئی لا سنتن ولا نوم.
اس دے نیڑے تنین تے اوم دا غلبہ بھی نہیں آ سکدا جیڑا ہر ویلے زندہ رہن والا ہے پردیاں چ رہندا ہے پردیاں چ زندہ رہندا ہے پردیاں چ ویکھا رہندا ہے پردیاں چ جاندا رہندا ہے پردیاں چ سندا رہندا ہے پردیاں چ سن کے تے چوریاں پھریندا رہندا ہے اے انج دا ہمیشہ زندہ رہن والا ہے اللہ دا قرآن فرماندا سب تو پہلی اس ذات نال امید جدیاں پیدا کر لو تواڈے دل وچ ایمان انج دا پیدا ہو جائے کہ ذرہ ذرہ کائنات دیاں پردیاں جو ویکھن والا کون جڑی تو سچائی ودے ہو جڑی تو چائی ودا ہے وہ تو موئے دی جتیوں دی کھسکاٹی ودی سڑائی دی ہے لہذا اللہ فرماتا ہے نؤمنو ببعضٍ ونکفرو اور بولو نا نماز تو منیندہ ہے مگر ایمان نکفرو کچھ گلنا من لیاں کچھ انکار اللہ دے قرآن نے فرمایا لا یستجیب لو الی یوم القیامہ جیڑے مر گئے او قیامت تک کسے دی سوڑن دی طاقت تسا ہر جمعے تے آندے ہو اے میرے باپ حضرت علامہ صاحب رحمت اللہ علیہ انہاں دی قبر تے اللہ دیاں کروڑاں رحمتاں نازل ہوئے کدی اس تواڈی سنی ہے یہ تواڈے کول ہی پہ ہے جیڑا مر گیا قیامت تک کسے دی سن سکدا نہیں ہے لہذا جداں قرآن دے ایمان دے مسئلے آندے تے اگو آکھے جو نہیں ہمارے بزرگوں نے یوں لکھا ہے نکفر ببعضٍ ایک کچھ گلنا رب دے قرآن دیاں مندا اچھا اے چاہندہ کہ توجہ ہے اے اللہ تے اللہ دے رسول دے درمیان جڑا فرق بنائی کھلا ہے اے چاہندہ کہ اگو اللہ دا قرآن نے فرمایا ہے ان یتخذوا بین ذالک سبیلا یہ اپنے پیو دا وچالے چ وکھرا راہ کڈی کھلا ہے بین دا مانا درمیان یعنی اے نہ کافرہ نہ رلدا پیا نہ مسلمانہ نہ قرآن نہ رلدا پیا نہ محمد دی سنت نہ رلدا پیا بین کتھے کھلا ہے اور بولو تو صحیح ہے دوے لفظت اے ہے میرا خیال جلدی تو انہوں سمجھ آوئی سی اے وچالج کھلوتا ہے اے آدھا ہے اسا توڑا لے نہیں ہے بلکہ اے بھی ساڑھے تے بین اے کتھے کھلا ہے وچالج یا کئی زیادہ سونے سیانے سمجھدار لوگ وہ جوڑ والی گل تو نہیں آتے وہ آدن بھی ساڑھے واسطے دوئیں اکھی برابر ہے ساڑھے واسطے دوئیں اکھی برابر ہے تھک گئی دوئیں اکھی برابر نہیں ہیں اللہ جتھے محمد تے قرآن نو ایک کر چھوڑے اتھے دوئی اکھ ہے ہی کوئی اللہ فرماتا ہے میرا محمد قرآن چے قرآن میرے محمد چے بائینا ایک اتھے کھلا ہے بولو وچالت کھلوتا ہے اللہ اے ادوں جے کدائیں حلوہ کل خانی والا ادوں آ جاوے تا ادوں ہی جھپ کے کھا لیندا ہے تے جے ادے نظر نیاز آ جاوے تا ادوں ہی لے کے
کھا لیندا ہے لوگاں نوں وکھائیندا پیا جو میاں پھٹ کے نہیں رہنا چاہیے رل مل کے رہنا چاہیے ہے سختی نہیں کرنی چاہیے او بھائیو تھوڑا جیا خیال کرے آئے پتہ نہیں اگلے جمعے تساں آسو یا نہ آسو مگر رب دے قرآن دا حتمی فیصلہ سنی ونیا ہے سورہ آل عمران تے پارا چوتھا ہی نے جڑی میں آیت دا ترجمہ توانوں سمجھائی دا بیٹھا کہ رب دے قرآن دی اس آیت دی تینوں سمجھ آ گئی ہے تا تیرے اتے فرض ہے کہ اپنے لگ دیا لیں دیا نو کم از کم اس آیت دا ترجمہ ضرور ون کے بکھاویں اللہ سائیاں ہے جڑا وچالے دے اندر کھلوتا ہے ایدہ تعلق مسلمان نال بھی ہے کہ کوئی نہ اگو اللہ دا قرآن فرماندہ ہے اولئک هم الکافرون گل تک کافرون تے بھی مک گئی آئی مگر اگو اللہ ٹھپا لایا ہے حقا ان دا پکا ٹھکا کافرے جندے کافر ہونے تے شک دی گنجائش نہیں ہے اتھے بے دین تے بے ایمان دا کفر بیان کر کے اگو اللہ فرماتا اولئک هم الکافرون حقا قرآن پاک کے اندر دوسرے مقام تے مومنین دیاں صفتاں رب نے بیان فرمائیاں مومن انجدہ ہوندہ ہے انجدہ ہوندہ ہے انجدہ ہوندہ ہے انجدہ ہوندہ ہے مومن دے اوصاف و کمالات بیان کرنے دے بعد اگو اللہ کریم فرماتا جن دے اندر اے صفتہ موجود ہوئے اور میں رب دے کاغذ کے لکھے ویدہ ہے اولئک هم المؤمنون حقا جن دے اندر اے صفت موجود ہوئے اے ایڈا پکا سچا مومن ہے کہ اس دے ایمان دے اندر شک دے گنجائش تے آئے جڑا کافر دیاں صفتہ میں رب نے بیان فرمائیاں جن دے اندر اے عادتہ موجود ہوئے تا اے دے کافر ہونے جو شک دی گنجائش کوئی نہیں آئے لہذا اللہ فرمانا ہے آؤ سارے کٹھے ہو جاؤ آؤ یہودیو عیسائیو نصارہ تصابیت بلیم من آمن باللہ آؤ میں اللہ دی کتاب قرآن تے کٹھے ہو جاؤ میرے محمد تے میری شریعت تے دین دے اندر لڑائی پیدا نہ کرو مسلمانت اختلاف نہ پیدا کرو ایک مٹھو نہیں نے تواعتصمو بحبل اللہ میں اللہ دی رسی نو چمبڑ جاؤں تے اللہ دی رسی کیڑی ہے وہ اتو کو منجی دا رسا لٹکے ہویا نظر آندہ پہ دے تو رب دی رسی کیڑی ہے قرآن پاک ایک چھوٹی جی مثال نال سمجھاوا چاہتا چکی ویکھی رہے چکی وہ جڑی پتھر دی ہوندی ہے پوڑ تلے تے ایک اتے ہوتا تلوے پوڑ دے وچالے دے وچ ایک کلا بھی ہوندہ ہے کلی ہوندی ہے جن دے سر تے اتلا پوڑ گھومدا ہے اس کلی نو عربی چ آکھیا ویندا محور کیشا محور یعنی چکی دا مرکز او کلا نہ ہوئے تا اتلا پوڑ تلوے پوڑ دے لیول تے ٹھہر سکدا نہیں او تھڑک وئی سی تلے ڈھک ہو سی نال ہی اتلے پوڑ دے اس کلے دے نال ہی مرچاں پیسنی ہوئے دانے پیسنے ہوئے جوان دا ستو بناونا ہوئے اتھاں ہی سٹے ویدہ ہے تے نال اتوں پھیری رکھیا کدی تجربہ کر رہا ہے
اتلا پڑ جدا چاہو نا جیڑے دانے اس کلے نال رلے کھلوتے ہو سن او پسن تو او پس دے تے جیڑے پھٹ دے گئے رگڑی دے انجے ہے کہ نہیں انجے ہی لے اللہ فرماندہ پوری کائنات میں رب دی رحمت دا رسط قلعہ بن کے آیا ہی نے تا قرآن کلام اللہ آیا ہی جیڑے دنال گئے رل اے پسن تو گئے بچ تے جیڑے تفرقو فرقہ واریت دا شکار ہو گئے انہوں بھی جہنم وچ میں اللہ انجے پی چھوڑنا ہے جی میں دانے آنو پی چھوڑیا ہے جے بچنا ہی نے تا میں رب دے قرآن نو جفا مارنا اس واسطے کافرہ دی سازش ہے ساڑھے اندر فرقہ واریت بڑا کے تاکہ پھٹ دے ونجن انہوں کلیاں کر کے مارو اے اکٹھے راسن تک کافر کدی مسلمان دا مقابلہ نہیں کر سکتے اس واسطے بھائیو اپنے دل دے اندر جتنیاں بھی توڑے دل دے اندر مذاہب دیاں عقیدتاں ہیں کٹھو پیر سٹو ایک رب دے قرآن نال محبت پیدا کرو جدا قرآن نال محبت ہو گئی قرآن نال تعلق رکھڑ والا کدی محمد دی سنت دا دشمن ہو سکتا ہی نہیں کیونکہ قرآن نو آ کے متعارف کرایا تا سوڑے محمد دی سونی زبان نے کرایا ورنہ انہو لقرآن کریم فی کتاب مکنون میں اللہ اس قرآن نو بڑا چھپا کے رکھے ہوئے آئی جتھے فرشتے ہی نان ویک سکتے تے اس چھپے ہوئے نو چاہ کے محمد دے دل تے ظاہر کیتا ہے جمع کیتا ہے تا اس قرآن دا پتہ اس سے لے لگ گیا جدہ میرے سونے بے مثال محمد نے پڑھ کے سنایا ہے بھائیو قرآن نال محبت پیدا کرو مگر محبت اینجی نہیں ہے بے صرف چمیاں چٹیا تے کل خانی کرا چھوڑی تے تویز لکھا کے گلے پا چھوڑیا یہ محبت مسلمان دی نہیں ہے یہودیاں دی آتا ہے مسلمان رب دے قرآن نال محبت رکھ دے اس نو پڑھ دے انہوں سمجھیں دے جویں سمجھ دے انہیں اپنی اصلاح کریں دے جویں اصلاح کریں دا ویسی اللہ او دے اندر نور ایمان نو پیدا فرما چھوڑے اللہ عمل دی توفیق عطا فرمائے جی